امت کے رنگ ذہنی آزمائش کے سنگ. العلم نور، العلم نور. جناب اس سیگمنٹ میں ہم ایک خوبصورت سلسلہ یوں کرتے ہیں کہ مختلف زبانوں میں بات کرتے ہیں، مختلف زبانوں میں مدنی پھول پیش کرتے ہیں. آج ہمارے وطن کی میٹھی بولی سرائیکی بولی میں انشاءاللہ مدنی پھول پیش کرنے کی سعادت حاصل کروں گا. امید ہے کہ اردو زبان سمجھنے والوں کے لیے ہم اردو میں پڑھ بھی سکیں گے، وہ ڈیٹیل بھی یہاں ہوگی انشاءاللہ. تو اب انشاءاللہ جو سرائیکی زبان میں جو آج ہمارا ٹاپک ہے وہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کی بچوں پر شفقت، اس ٹاپک پر انشاءاللہ مدنی پھول حاصل کریں گے. پیارے پیارے اسلامی براؤں تے مدنی چینل کو دیکھنا لو. اج میں سیگمنٹ امت کے رنگ ذہنی آزمائش کے سنگ وچ اساڈے پیارے تے آخری نبی صلی اللہ علیہ وسلم دے او امتی جڑے دنیا دے کئی بھی خطے تے کئی بھی ملک وچ راندے ہوئے سرائیکی زبان بولندے تے سمجھدن، انہیں دی دل جوئی واسطے سرائیکی زبان وچ آخری نبی محمد عربی صلی اللہ علیہ وسلم دے حسن اخلاق دے ایک پہلو عفو درگزر دے بارے وچ بیان کرن دی کوشش کرے سا. ہی دوران وچ کوئی غلطی تھی ونجے تا معاف کری جو. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ہی جہاں تے تشریف آوری تو پہلے لوگ اپنی دھیاں کو جیندے ہی دفن کر دیندے ہن. آپ علیہ الصلوۃ والسلام نے لوگیں کو ہی گال تو سختی دے نال روکیا تے کئی حدیثیں دے وچ دھیاں دے فضائل بھی بیان فرمائے. چنانچہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمائے جڑا کہیں دے گھر دھی جمدی ہے تا اللہ پاک فرشتے کو بھیجندے جیڑے آتے آخ دن او گھر آلو تواڈے اتے سلامتی ہوئے. اے ہی کمزور جان ہے جیڑی کمزور جان تو پیدا کیتی گئی ہے، جیڑا ان دی پرورش تے نگہبانی کرے سے قیامت تائیں اون کو اللہ پاک دی مدد ملدی راہ سے. اساڈے پیارے آخری نبی صلی اللہ علیہ وسلم انسان تا انسان جانورے دے بالیں تے بھی شفقت فرمائندے ہن. چنانچہ ایک شخص نے کہیں پرندے دے بال پکڑ گدے تو آپ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا انہی کو اتھئی چھوڑتے آ جتھوں پکڑیا ہاوے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک او بندے دا واقعہ بیان فرمائے جے خوہ دے وچوں اپنے موزے دے نال پانی گھٹتے ایک تریہے کتے کو پلایا تا اللہ پاک نے اون کو بخش دیتا. صحابہ اکرام رضی اللہ تعالیٰ عنہم نے عرض کیتی کیا جانورے دے نال چنگا سلوک کرنا داوی اجر مل دے؟ تو آپ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ہر جاندار دے نال بھلائی کرن دا اجر مل دے. نبی پاک علیہ الصلوۃ والسلام ہمیشہ بالیں تے شفقت فرمائندے تے بنہیں مسلمانے کو وی ایندی ترغیب دیوندے ہن. حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ تو مروی ہے کہ اپنے پیارے آخری نبی محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمایا ہے لیس منا من لم یوقر کبیرنا ولم یرحم صغیرنا، یعنی جیڑا اپنی وڈی دی عزت تے اپنی چھوٹے تے رحم نہیں کریندا او ساڈے وچوں کئی نہیں. عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ تو روایت فرمائے میں ڈٹھیے کہ حضور علیہ الصلوۃ والسلام تا سجدے وچ ہوندے تے حضرات حسنین قریبین آپ صلی اللہ علیہ وسلم دی گردن مبارک یا کمر مبارک تے بہ ویندے تا جیڑے ویلے تک لاندے نہ آپ علیہ الصلوۃ والسلام سر مبارک کہنا چاہندے ہن. بالہیں تے نرمی کرنا تے انہیں دے نال رحم دلی دے نال پیش آونا سرکار علی وقار علیہ الصلوۃ والسلام دی عادت مبارک ہے. رسول پاک علیہ الصلوۃ والسلام جیڑے ویلے سفر تو واپس تشریف گھن آمدے تے رستے وچ بال آپ دے استقبال واسطے آمدے تا آپ علیہ الصلوۃ والسلام انہیں کنے رک ویندے کچھ بالے کو سواری تے اپنے اگوں تے کچھ بالیں کو اپنے پچھوں بلہا گندے تے جیڑے بال رہ ویندے ہن انہیں دے بارے وچ صحابہ کرام علیہم الرضوان کو فرمائندے کہ انہیں کو اپنے نال سواری تے بلہا گنو. کہیں ویلے اے بالی گال تے فخر کریندے تے ایک دوجے کو آدھے ہن کہ رسول پاک علیہ الصلوۃ والسلام نے میں کو اپنے اگو سوار کیتے تے کو اپنے پچھو سوار کیتے تے کچھ بال ای فخر دا اظہار کریندے ہن کہ رسول پاک علیہ الصلوۃ والسلام نے انہیں دے بارے وچ صحابہ کرام کو فرمایا کہ انہیں کو اپنے نال سواری تے بلہا گنو. اساڈے پیارے آخری نبی صلی اللہ علیہ وسلم دی بالیں دے نال محبت دے صدقے اللہ پاک آپا ساریاں کو بھی ایندے اتے عمل کرن دی توفیق عطا فرماوے. آمین بجاہ نبی امین صلی اللہ علیہ وسلم. سرائیکی زبان میں مدری مقصد بھی دہرا لیتے ہیں. میں کو اپنی تے ساری دنیا دے لوگیں دی اصلاح دی کوشش کرنی ہے انشاءاللہ عز و جل. صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد. بڑی پیاری التجائیہ نعت ہے سرائیکی زبان میں، آئیے انشاءاللہ مل کر پڑھتے ہیں. خالی نہ موڑی درباد سایاں، خالی نہ موڑی
तैबा दे साइया जग छड़ के सारा जग छड़ के सारा तेरे दर आया खाली न मोड़ी तैबा दे साइया खाली न मोड़ी तेरे मंगते आंदा रुतबा कमाले तेरे मंगते आदा रुतबा कमाले कोई अवैसे कोई बिलाले कोई वैसे कोई बिलाले शाहात वध के शाहात वध के ओ तेरिया गदाइयां खाली न मोड़ी तैबा दे साइया खाली न मोड़ी तैबा दे साइया जग छड़ के सारा जग छड़ के सारा तेरे दर ते आया खाली न मोड़ी पंज तन दा सदका सानू खैर पावी पंज तन दा सदका सानू खैर पावी ते नज़ादे मुखड़ा दिखावी वक्ते नज़ादे मुखड़ा दिखावी एवें मैनू सोना इवें नहीं सोना तेरे नाल लाइया खाली न मोड़ी ओ तैबा दे साइया खाली न मोड़ी तैबा दे साइया जग छड़ के सारा जग छड़ के सारा तेरे दर ते आया खाली न मोड़ी हर दर तो साकू जफर नहीं मंगीदा हर दर तू सानो जफर नहीं मंगीदा तू ना मनी जे रब नहीं मनीदा तू ना मनी जे रब नहीं मनीदा हुण माफ कर चा हुण माफ कर चा ओ दूरों मैं आया खाली न मोड़ी तैबा दे साइया खाली न मोड़ी तैबा दे साइया जग छड़ के सारा जग छड़ के सारा तेरे दर ते आया खाली न मोड़ी सुभान अल्लाह सुभान अल्लाह सल्लु अलल हबीब सल्लल्लाहु ताला अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। नाज़रीन वक्त हुआ है सिलसिले को मजीद आगे लेकर जाना है, 2 सेगमेंट बाकी हैं जो फैसला कर देंगे कौन सी टीम आगे बढ़ रही है। आइए स्कोर बोर्ड देखते हैं जी।